بابے زمزام نے محبت نال قلم چکیا تے بابا آندا ہے ایک لیلا تے سوا سر دانے سی او 1200-1400 فوجیاں کھانے سی ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی وچ ہانڈی کنالی تھکیا سونے تے بھکھاں مک گئیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے او جدیاں انگلیاں چن نو چیر دیاں ٹائم تھوڑا انہاں کتے گزارا کر لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1200-1400 صحابہ کرام کھا گئے آپ نے فرمایا جابر آپ بھی کھا لو تے آنڈیاں گوانڈیاں نو بھی کھوا لو پھر صحابہ کرام اور آپ خندق کھودن وچ مصروف ہو گئے خندق کھود دیتی کم مکمل ہو گیا مشرکین دا لشکر پہنچن تو پہلوں خندق تیار ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جو خندق تیار کر لئی ادھروں لشکر جرار مشرکین دا گیا 10,000 دا لشکر تے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا صدق اللہ العظیم. حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات گزشتہ جمعے
میں تواڈے سامنے غزوہ خندق غزوہ احزاب دے بارے اپنی گزارشات پیش کر رہا سی. ایک حصہ میں تواڈے سامنے بیان کر چکے ہیں, دوسرا حصہ اج انشاءاللہ تواڈے سامنے ذکر کراں گا. پہلے حصے دا خلاصہ یہ ہے کہ مدینہ پاک دے اندر جنگ بدر تو بعد تقریباً 1.5 سال دا عرصہ آپ فوجی مہمات دے اندر مصروف رہے. اس 1.5 سال دیاں جنگی مہمات تو بعد مدینے دے اندر امن و سکون آ گیا. بنو نذیر یہودی مدینوں نکال دیتے گئے. اس تو بعد تقریباً 1.5 سال تو زیادہ عرصہ مدینے دے اندر امن رہا, کوئی اہم واقعہ پیش نہ آیا. اسلام دی تبلیغ, دین دی اشاعت ہو رہی ہے اور آپ دی ریاست دا سکہ دور دور تک جم رہا ہے. یہودیاں نے جو ازلی دشمن سن کچھ دیر تے انتظار کیتا خرے مشرکین اور مسلمانہ دی پھر جنگ ہو جائے. مشرکین بھی انہیں جوگے نہ رہے کہ دوبارہ حملہ کر سکن. پھر یہودیاں نے اسلام دا امن اور ترویج ویکھ کے خود جا کے مشرکین نے تیار کیتا. بنو غطفان دیگر قبائل مل ملا کے 10,000 دا لشکر جرار او تیار کر لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مدینے خبر ملی کہ 10,000 دا لشکر مدینے تے حملہ آور ہونے والا ہے. اگر آپ نو بر وقت اطلاع نہ مل دی او 10,000 دا دشمنہ دا ٹھاٹھا مارتا ہویا سمندر اگر اچانک مدینے دے در و دیوار تک پہنچ جاندہ تے این ممکن سی ہو سکتا سی اہل مدینہ دا مکمل صفایا کر دیتے, کیونکہ 10,000 جنگ جو لڑن والے تے مدینے دے بچے اور عورتاں تے بوڑھے ملا کے کل آبادی بھی 10,000 نہیں سی. آپ نے بر وقت اطلاع ملی, صحابہ کرام نال مشورہ کیتا. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دی تجویز تے آپ نے صحابہ کرام دی مشاورت دے نال عمل شروع کیتا. انہوں نے عرض کی تھی محبوب اسی فارس دے اندر جدو دشمن دا حملہ ہوندہ دفاعی طور تے اپنا دفاع کرنے واسطے خندق کھود لے دے سن. آپ نے اسے تجویز نو پاس کر لیا. خندق کھودن دا آغاز ہو گیا. تقریباً 40 10 آدمیاں نو 40 ہاتھ خندق کھودن دا کام اس ذمہ داری دے دیتی. خندق اے دے بارے قرآن و حدیث دے اندر کوئی وضاحت نہیں کہ دی پمیش کنی سی. مورخین نے مفسرین نے خود اندازے بیان کیتے ہیں. ایک اندازہ یہ بھی ہے کہ 10 گز چوڑی سی اور 5 گز گہری سی خندق, جنہوں کوئی کراس نہ کر سکے, کوئی گھوڑے دے اتے بیٹھ کے بھی پار نہ کر سکے. خندق کھودنے شروع کی تھی. اس دوران کی ہو گیا اچانک خندق کھودن دے دوران کچھ اہم واقعات بھی ہوئے. نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ کھجوراں لے کے آئی. انہاں دی برکت دا واقعہ پچھلے جمعے سن چکے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سخت چٹاناں نو خود اپنے ہتھاں دے نال توڑنا, آپ دا اپنے پیٹ مبارک دے اتے پتھر بننا, مٹی دے نال گرد و غبار دے نال آپ دے شکم اور جلد دا اٹھ جانا. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے سارا منظر ویکھیا. سخت سردی دا موسم تے بھوک دی شدت اور آپ دے پیٹ دے اتے 2 پتھر بجے نے. صحابہ کرام نے پیٹاں دے پتھر بندے نے کر جا کے لیلہ ذبح کیتا اور 2 سیر جوں پیس کے آٹا بنایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھانے دی دعوت دیتی. آپ نے تمام صحابہ کرام نے نال لیا اور 1000 تو زیادہ افراد دا لشکر شکم سیر ہو کے کھانا کھا گیا, لیکن کھانا ختم نہ ہویا. بہرحال یہ واقعات تسی جنگ خندق دا پہلا حصہ سن چکے ہو. ایک خلاصہ بیان کیتا ہے تاکہ کوئی بات دا ربط رہے. بہرحال دشمنہ دے آن تک, دشمنہ دی آمد تک ایک خندق دا کام مکمل ہو گیا. خندق کمپلیٹ ہو گئی. ہن دشمن پہنچے. جدو دشمن آئے 4000 دا لشکر قریش دا مکیوں آیا ہے, 6000 دا لشکر بنو غطفان اہل نجد دا, ٹوٹل 10,000 دا لشکر آ گیا. جدو اہل ایمان نے 10,000 دا لشکر جماعتاں اور فوجاں چڑھائی کر دیاں ویکھیاں,
انہاں دے دل مضبوط ہو گئے اور اللہ پاک نے انہاں دی استقامت دا ذکر اس انداز نال کیتا ہے. اللہ پاک نے فرمایا وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ وَصَدَقَ اللَّهُ وَرَسُولُهُ وَمَا زَادَهُمْ إِلَّا إِيمَانًا وَتَسْلِيمًا. اہل ایمان دے ایمان اور مضبوط ہو گئے. اہل ایمان انہاں دے اندر استقامت پیدا ہو گئی, ایمان بڑھ گئے. ان مشرکین دا لشکر آگے آئے. یہ پہلوں واقعہ سن خندق کھودن دے دوران انہاں دی آمد تو پہلوں ان مشرکین دا لشکر آگے آئے. خندق دا کام مکمل ہو گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ نو نبینا سے آبینو مدینے دا انتظام مسجد دی امامت ذمہ داری سونپ گئے. 3000 دا لشکر لے کے تے خندق دے قریب کوہ صلا دے قریب جا کے بیٹھ گئے. ان مدینے دے 3 اطراف مشرق مغرب تے جنوب بڑے بڑے پہاڑ نے اور شمال دی جانب خندق کھود کے نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام بیٹھ گئے. جدو مشرکین اور تمام کفار تمام احزاب جنگ واسطے تیاری کر کے اٹھے, مدینے دے اتے حملہ آور ہون لگے. جدو اگے بڑے تے کی ویکھیا انہاں تے اہل مدینہ دے درمیان بہت بڑی خندق ہے. خندق ویکھ کے حیران ہو گئے. ابو سفیان کہندا ہے ھذا مکیدۃ ما عرف حل عربو, دیتے ایسی تدبیر ہے جنوں عرب جان دے ہی نہیں. یہ تے باروں کسے مشورہ دیتا ہے, عرب نہیں جان دے اس تدبیر نو بھی انج بھی کر لیدا ہے. اتنی بڑی دفاعی حکمت عملی. خندق دے اس پار رک گئے. خندق اتنی بڑی ہے پار ہو نہیں سکتی. تے مسلمانہ دی جماعت صحابہ کرام 3000 دا لشکر خندق دا پیرا دے رہے نے کہ تو مشرکین خندق پار کرنا لین یا خندق دے اندر مٹی اور پتھر سٹ کے رستہ نہ بنا لین. خندق دے قریب کھڑے ہو گئے. جڑا قریب ہوندا ہے تیراں دی بارش کر دیندے نے, پتھراں دی بارش کر دیندے نے, کسے نوں قریب آن نہیں دیندے. صبح تو لگ کے شام تک اسی طرح پیرا دے رہے نے. اسی دوران مشرکین دا سامنا کردیاں آپ دیاں کئی نمازاں بھی لیٹ ہو گئیاں. ایک دن سورج غروب ہون دے قریب بالکل غروب ہون لگا ہے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے, جتے انہوں دی ڈیوٹی سے ہوتے کھڑے سن, اتوں آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت میں جا کے عرض کرتے نے سونیا سورج غروب ہو چلا ہے, میری عصر دی نماز رہ گئی ہے, میں عصر دی نماز ادا نہیں کر سکیا. نبی پاک نے فرمایا عمر عصر دی نماز تے اسی بھی ادا نہیں کر سکے کیونکہ مشرکین اور کفار دا سامنا ہے تے ہجے نماز خوف تے احکامات بھی نہیں سنائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کی کیتا, آپ نے سورج غروب ہون تو بعد پھر وضو کیتا. حضرت بلال نے اذان کہی, پہلوں آپ نے عصر دی جماعت کروائی پھر مغرب دی جماعت کروائی. سورج غروب ہون تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نماز دے وقت دے ضائع ہو جان دا اینا افسوس ہویا کہ نبی پاک نے اس غم دی وجہ تو مشرکاں واسطے بد دعا کی تھی. جس نبی نے پتھر کھا کے بد دعا نہیں کی تھی, جسم لہو لہان کروا کے بد دعا نہیں کی تھی. نماز عصر دا وقت فوت ہو گیا, وقت گزر گیا اور مشرکین نے اینا آپ نو مشغول رکھیا جنگ دے اندر
نماز اثر دا وقت ضائع ہو گیا انہاں دی وجہ تو آپ اننے پریشان ہوئے. بخاری شریف دی حدیث آپ نے انہاں واسطے بد دعا کی تھی, فرمایا مالا اللہ بیوتہم وقبورہم نارا, اللہ مشرکاں دے گھر اور انہاں دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے, انہاں مینوں نماز اثر ٹائم نال نہیں پڑھن دتی. سیرت صرف سنن سنان واسطے نہیں, اپنان واسطے, عمل کرن واسطے بھی. ساڈیاں کنیاں نمازاں دے وقت ختم ہوندے نے, کوئی سانوں دشمن روکدا ہے, اسی حالت جنگ وچ ہوندے ہاں, ساڈے سامنے تیر تے تلواراں ہوندیاں نے, ایویں فضول گفتگو دے اندر, فضول مجلس دے اندر اسی کئی نمازاں دے وقت ضائع کردے نے. جس نبی پاک نے پتھر کھا کے کافراں واسطے بد دعا نہیں کی تھی, نماز اثر دا وقت ضائع ہو گیا, آپ نے انہاں واسطے بد دعا کی تھی. اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام دا مقابلہ جاری ہے. اچھا اے جڑی جنگ ہے نا, خون ریز جنگ نہیں, خندق دی وجہ تو دست بستہ آپس دے اندر خون ریز جنگ نہیں ہوئی, اے دوروں بس تیران دی بارش ہو رہی ہے اور اصحابی اور نظریاتی جنگ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام خندق دا پیرا دیندے رہے. ایک دن کی ہویا, مشرکین جو کہ محاصرے واسطے دے آئے نہیں سی, وہ تے لڑن واسطے آئے سی, مجبوراً محاصرہ کرنا پہ گیا. انہاں وچ کئی جنگجو, کئی سپاہ سالار, کئی بہادر انج بہن نہیں سن سکتے. انہاں وچوں ایک پہلوان عمر بن عبد ود, اصل دے اندر لفظ عمر بن عبد ود عربی دے اندر, لیکن اردو دے اندر عمر بن عبد ود معروف ہے. عمر بن عبد ود, اکرمہ بن ابی جال, اسی طرح انہاں دے نال ایک اور ساتھی, 3 بندے کسی طرح کے تو تنگ رستہ ویکھ کے کوشش کر کے خندق پار کر کے مدینے والا گئے. اندر آ کے سلا پہاڑی دے قریب چکر کٹن لگ پے تے عمر بن عبد ود بہت تگڑا پہلوان, 100 بندے تو پارا جدا اعلان سی, میرے مقابلے وچ 100 بندہ آ جائے میں کلا کھلون نہیں دیندا. اتنا طاقتور تے تجربہ کار پہلوان گھوڑے تے چکر کٹ رہا ہے, نالے آواز دیندا ہے, کہندا ہے مسلمانوں آ جاؤ, کون ہے میرا مقابلہ کرن جوگا. تو مان سی اپنی طاقت تے پہلوانی تے, کون ہے مقابلہ کرنے والا. سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ اٹھے, محبوب جی میں حاضر ہاں. نبی پاک نے فرمایا علی نہیں, تیرا عمر دے نال جوڑ کوئی نہیں. حضرت علی خاموش ہو گئے, انہیں پھر للکاریا دعوت مبارزت, کہندا کون ہے جڑا مقابلہ میرا کرے گا. حضرت علی کھڑے ہوئے, نبی پاک نے فرمایا علی نہیں, پلوان بڑا تگڑا ہے, تیرا ادا جوڑ کوئی نہیں. حضرت علی پھر بیٹھ گئے, پھر للکار دائے تبری دے الفاظ, کہندا جنت دے عاشقوں آؤ تانوں جنت پہنچاواں. شیطان موڈی چڑھیا ہوئے ہے تے پھر گمنڈ دے ہوندا ہی ہے نا. جدو قوت اور طاقت ہوئے, بازواں وچ زور ہوئے تے جوانی ہوئے, دلیری ہوئے, پھر تکبر تے ہوندا ہی ہے نا. بہرحال اوہی بچدا جنوں اللہ بچاوے. کہنے لگا آؤ کون ہے. حضرت علی پاک کھڑے ہوئے تے اکھاں وچ آنسو آ گئے. کہنے لگے سونیا جے اج اے پہلوان بچ کے چلا گیا, ساری زندگی میرے دل چوں افسوس نہیں جانا. کسے نے میرے محبوب اور وہ جماعت نو للکاریا تے للکار کے واپس چلا گیا اور میں انہاں وچ موجود سا. سونیا مینوں ساری زندگی اپنے آپ تے افسوس رہنا ہے کہ کسے نے للکاریا تے میں بھی موجود سا تے للکار کے واپس چلا گیا. سونیا اللہ دی سپرد
کر کے مینوں ٹور دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اجازت ہے. سیدنا علی پاک اگے ودے, اپنی تلوار سنبھالی. عمر بن عبد ود دے مقابلے وچ ہن او دا ایڈا وڈا جسم, اتنا بڑا قد, طاقتور پہلوان, تے سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کمزور پتلا جسم تے قد. مورخین نے لکھیا ہے, مفسرین نے, کہ تقریباً 4 فٹ قد سی سیدنا علی دا, تقریباً 4 فٹ قد تے پتلا جہا جسم, اور بہت بڑا نامی گرامی 100 بندے تو بھارا پہلوان. تو ویکھیا نا اپنے مقابلے تے آندے ہاں, پریشان ہوگا بھی میرا مقابلہ اس بچے نے کرنا ہے. کہنے لگا کون ہے؟ حضرت علی. کہنے لگے علی بن ابی طالب, ابو طالب دا بیٹا علی رضی اللہ تعالیٰ عنہ. کہنے لگا اچھا مکے دے سردار ابو طالب دا پتر, جی. کہنے لگا جا پھر پترا واپس چلا جا, تیرا میرا جوڑ کوئی نہیں, تیرا میرا مقابلہ کوئی نہیں. ابو طالب میرا یار سی, ابو طالب میرا بھرا سی, میری اودی بھرا بندی سی, میرا یار سی, میرے یار دا پتر ہے, میرا بھتیجا لگنا ہے, میرا پتر لگنا ہے. بھتیجیا تیرا میرا مقابلہ کوئی نہیں, تیرے کھیڈن دے دن نے, جا واپس چلا جا, میں نہیں تینوں کچھ بھی کہنا. سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تو دعوت مبارزت دیتی ہے, للکارے آئے, میں تیرا جواب دین واسطے آیا. کہنے لگا علی میں تینوں سمجھایا ہے, تو میرے یار دا بیٹا ہے, اس وجہ تو میرا تینوں مارن نو جی نہیں کردا. سیدنا علی پاک کہنے لگے تو جہانا دے پیر نو للکارے آئے, اس وجہ تو علی دا تینوں چھڑن نو جی نہیں کرتا. کہنے لگا اے گل ایسا جملہ کسیا کہ گھوڑے تو چھال مار کے اتریا. سیدنا علی پاک نے فرمایا میں سنیا ہے, جرا تیرے سامنے 3 گلاں پیش کرے, ایک تو مان لینا ہے. کہنے لگا انجی ہے. فرمایا پہلی گل لے وے, مسلمان ہو جا, میری تلوار تو بچ جا. کہنے لگا نہیں اے تے نہیں ہو سکتا. فرمایا پھر دوجی گل اے, واپس ٹر جا مکے, مشرکین دے لشکر دا ساتھ چھڑ دے, واپس چلا جا, محفوظ ہو جائے گا میری تلوار تو. حیران ہو گیا وہ, کتے میں پہلوان تے کتے بچہ. کہنے لگا انج بھی نہیں ہو سکتا, واپس جاواں گا مکے دی عورتاں تانے دین گیاں, وہ ایڈا بڑا پہلوان علی کو ڈر کے آ گیا ہے. حضرت علی کہنے لگے پھر تیجی گل, مقابلے واسطے تیار ہو جا. کہنے لگا میں تیار ہاں. انہیں تلوار ماری, سیدنا علی پاک نے روکی, سیدنا علی نے تلوار ماری, انہیں روکی. دونوں دیاں تلواراں چل پئیاں, دونوں پہلوان لڑ پئے. جدوں لڑدے نے تے کٹا اڑدا ہے, دونوں پہلوان چھپ گئے, تلواراں دے کھڑکن دی آواز آوندی ہے. ادھر تہاڈے اور میرے پیرو مرشد امام کائنات بیٹھے سیدنا علی واسطے دعاواں کر رہے نے. صحابہ کہندے نے اساں ساری جنگ وچ نبی پاک نو اینا پریشان نہ ویکھیا جنہ ادوں پریشان ہو گئے. آپ دیاں اکھاں آنسواں نال بھر گئیاں اور آنسواں دے قطرے گرن لگ پے. نبی پاک نے فرمایا یا اللہ, پہلوان بڑا تگڑا ہے, بڑا بھارا ہے, میرا علی کمزور ہے. اللہ انہیں للکارے آئے, میرے علی دا ایمان انہیں واپس نہیں جان دیتا. اللہ میرے علی دی حفاظت کریں, اللہ میرے علی دی امداد کریں. صحابہ کہندے نے نبی پاک رون لگ پئے اور ایک روایت دے الفاظ, نبی پاک نے اپنا چہرہ سجدیوں چک کے آسمان وال کیتا, آنسواں نال بھریا چہرہ. کہن لگے یا اللہ مینو علی دا مکھڑا پھر وکھا دئی, اللہ مینو علی نال پھر ملا دئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم انہیں پریشان ہو گئے.
کیونکہ جڑے خونی رشتے ہوندے نے انہاں دی کھچ بڑی ہوندی ہے. خونی رشتے ہوئی سن جو آپ نے جنگ بدر وچ پیش کر دیتے. جدوں مشرکین نے کیا سی انصاریاں نو تہاڈا ساڈا مقابلہ نہیں, او کلو جڑے مکیوں آئے نے نبی پاک نے اپنے خونی رشتے پیش کیتے. سکا چاچا حمزہ, سکے چاچے دا پتر علی, سکے چاچے دا پتر عبیدہ, تو ایک چاچا تے دو چاچیاں دے بیٹے پیش کیتے. تے عبیدہ جنگ بدر دے اندر ہی شہید ہو گیا. پیچھے رہ گئے علی تے حمزہ. حمزہ جنگ احد وچ شہید ہو گیا. خونی رشتیاں وچوں کلا رہ گیا علی. نبی پاک کہہ رہے نے یا اللہ میرے علی دی امداد کر. ہائے میرے اللہ, او جدوں اے ویکھیا پاک نبی نے تے سر سجدے وچ پایا. جدوں اے ویکھیا پاک نبی نے تے سر سجدے وچ پایا. کرن دعاواں مولا اگے رکھی شرم خدایا. اگے میرا عبیدہ, اگے میرا عبیدہ تو سی لے گیا دن بدر دے. حارس دے پت پائی شہادت تے بڑیا وچ قبر دے. اس تھی پیچھے چاچا حمزہ عبد المطلب جایا. روز احد دے او بھی میتھوں تو لے گئے یا خدایا. اج میں علی پرا اپنے نو, اج میں علی پرا اپنے نو کلے آئے خاطر تیری. اللہ ایک کوئی سا گن رہ گیا میرا, تو پنی بانا میری. نبی پاک صلی اللہ علیہ وسلم رو رہے نے, دعاواں کر رہے نے. عمر بن عبد ود تے حضرت علی پاک بڑھ بڑھ کے ایک دوجے دے حملے کر رہے نے. پھر سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ پیچھے ہٹ کے دوویں گوڈے جوڑ کے کب کٹ کے, کیونکہ قد چھوٹا سی, دوویں گوڈے جوڑ کے پوری قوت دے نال عمر بن عبد ود دے تلوار ماری جنوں روک نہ سکیا, گاٹا لا کے سڑ دیتا. سیدنا علی پاک نے نعرہ بلند کیتا اللہ اکبر. میرا علی فاتح ہو کے ٹور نال واپس آ رہے آئے. صحابہ کہندے نے اساں ویکھیا سونا نبی آنسواں نال مسکرا رہے آئے. باقی جڑے رہ گئے اکرمہ بن ابی جہل نیزہ چھڑ کے دوڑ گیا, اور تیسرا خندق وچ ڈگ پیا. صحابہ نے تلوار مار کے انہوں بھی قتل کر دیتا. دوواں پاسوں اسی طرح تیراں دی بچھاڑ ہوندی رہی. گنتی دے بندے قتل ہوئے, مسلماناں والوں 6 تے مشرکاں والوں 10, کیونکہ 10 بستہ جنگ تے ہوئی نہیں. اور 2 تلواراں نال مارے, 8 تیراں نال. مشرکین دا ایک تیر انصاری صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے بازو دی وڈی رگ تے لگ گیا, تے رگ جو خون نکلن لگ پیا. بڑی رگ کٹی گئی تے خون نہ رکے. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے یا اللہ تینوں پتا ہے جنہ تیرے نبی دی تکذیب کیتی تے اپنے شہروں کڈیا, کسے نہ لڑائی کرن دا مینوں اینا جذبہ نہیں جنہ انہاں نہ لڑائی کرن دا جذبہ ہے. یا اللہ سامنے موجود نے, اگر تے جنگ آخری مراحل چ پہنچ گئی ہے تے اللہ جی میں تیری مرضی ہے ٹھیک ہے, لیکن اگر جنگ باقی ہے اللہ انہاں تے انجام تک مینوں ضرور زندہ رکھی. اللہ جدوں انہاں دا اپنے انجام تک پہنچ جان پھر پاویں زخم دے نال میری شہادت بھی ہو جائے تے مینوں کوئی رنج نہیں. تے ایک گل ہور کہی یا اللہ بنو قریظہ دے یہودی جنہاں نے عہد توڑے آئے
اللہ انہاں دا انجام بھی ویکھنا مینوں نصیب کریں، انہاں دے عبرتناک انجام تو میری اکھاں ٹھنڈیاں کر دیں۔ یہ حضرت سعد نے دعا کی تھی، بنو قریظہ دی بد عہدی کیے۔ 3 قبیلے سن یہودیاں دے، بنو قینقاع جنہوں نے پہلوں نکال دیتا گیا، جلا وطن کر دیتا، نبی پاک نے قتل کرنا سی، لیکن عبداللہ بن ابی نواں کلمہ پڑھیا سی، یاد ہے نا ساری گل، وچ آڑے آ کے منتاں ترلے کر کے آپ دی داڑھی مبارک نو ہاتھ لا کے ہاتھ جوڑ کے میرے حلیف نے تے قتل نہ کریو، جلا وطن کروا لیا۔ دوسرا قبیلہ بنو نذیر، ابھی تھی سن چکے ہو غزوہ بنو نذیر، جنہاں نو مدینے نکالیا، خیبر اندر چلے گئے، پھر انہاں دی شرارت دے نال ہن مشرکین پھر دوبارہ آئے بنو نذیر دے یہودیاں دی شرارت نال۔ تیسرا قبیلہ سی بنو قریظہ جو مدینے میں آباد سی، انہاں دے سردار کعب بن اسد نے عہد و پیمان کیتا سی کہ سونیاں سی تواڈے نال ہاں، اگر جے اسی اپنے دین تے قائم ہاں، باہروں کوئی تواڈے تے حملہ کرے تواڈا ساتھ دیاں گے، کوئی ساڈے تے حملہ کرے تو ہی ساڈا ساتھ دیو گے، اے عہد و پیمان سی۔ بنو قریظہ جدوں اے مشرکین آئے، انہاں دے نال بنو نذیر قبیلے یہودیاں دا سردار حیی بن اخطب جڑا نال نکل کے گیا سی تے پھر مکے گیا لین واسطے، بڑا پیش سیگا، اے حیی بن اخطب بنو قریظہ کول گیا تے جدوں کعب بن اسد دا جا کے دروازہ کھڑکایا، کعب بن اسد نے ویکھیا حیی بن اخطب آیا ہے، جنہوں کے مدینے کڈیا گیا قبیلے سمیت، تے ہن پھر سارا لشکر لے کے آن والا اے کوئی سب تو بڑا فتنہ پرور بندہ ہے، انہیں اپنا دروازہ بند کر لیا۔ اور یہی بن اخطب نے منتاں کر کے کعب دروازہ تے کھول، میں تیرا دوست، میں تیرا بھائی، تینوں ملن واسطے آیا، دروازہ تے کھول، میری گل تے سن۔ منتاں ترلے کر کے دروازہ کھلوایا تے اندر جا کے کعب نو کہنے لگا، کعب میں تیرے واسطے بڑی عزت والی گل لے کے آیا اور فوجاں دا بہت بڑا سمندر لے کے آیا، ایتھے کہ تو عہد و پیمان کر کے غلامی دی زندگی گزاردا پیا ہے، توڑ دے وعدہ دے ساڈے نال مل جا، ویکھ عزت دی زندگی دے فوجاں دا لشکر میرے نال 10,000 بندے نے وعدہ کی کر لیا ہے، اونی دیر تک واپس نہیں جانا جب تک مدینے والیاں دا صفایا نہیں کر دینا، اس واسطے عہد توڑ دے تے ساڈے نال شامل ہو جا۔ کیڈا شرارتی ہے، بہ نہیں سکیا، اگے جلا وطن ہویا ہے، مکے جا کے انہاں نو تیار کیتا، بنو غطفان والیاں نو تیار کیتا، اہل نجد والیاں نو تیار کیتا، تے ہن مدینے آ کے ہو انہاں دے دوالے گیا ہے، کہنے لگا ساڈا ساتھ دے۔ کعب بن اسد نہیں منیا، کہنے لگا ہوئی تو میرے کول بڑی ذلت والی گل لے کے آیا ہے، تے آ جڑیاں فوجاں نے اے برسیا ہویا بدل ہے، صرف گرج تے چمکے برسن والی گل کوئی نہیں، تے جنہاں نالوں میرا وعدہ توڑوا رہے آئے او گرج دے نہیں، چمک دے نہیں، برس دے نے تے برسن طرح برس دے نے، انہاں دا صدق و وفا میں اکھاں نال ویکھ چکے ہاں، میں وعدہ نہیں توڑ سکدا۔ پھر ہوئی بن اخطب کہنے لگا، کعب میں تیرے نال ہاں، جو بھی انجام ہوئے، جت ہو گئی پھر تے ٹھیک ہے، جے ساڑی ہار ہو گئی میں تیرے نال تیرے قلعے وچ رواں گا، جو تہاڈا انجام ہوئے گا میرا انجام ہوئے گا، جین مرن کٹھا ہے۔ اس طرح نے انہاں نو تیار کر لیا۔ پھر کعب بن اسد نے وعدہ توڑن دا، عہد توڑن دا اعلان کر دیتا اور مشرکین مکہ دے نال شامل ہو گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلاف۔ نبی پاک نو جدوں خبر ملی، ہن آپ کھڑے سن شمال دی طرف، اگے خندق ہے، اس تو کہ دشمن نے شمال دی جانب، تے بنو قریظہ سی جنوب دی جانب، بالکل دوسری سائڈ تے۔ ہن آپ دے پیچھے مدینہ، بچے، عورتاں، اور انہاں تو پیچھے بنو قریظہ۔ ہن جدوں انہاں نے بد عہدی کر دیتی، مسلماناں دے دشمن بن گئے، ہن انہاں دے درمیان تے اہل مدینہ دے درمیان کوئی بھی نہیں، عورتاں اور بچے انہاں دے قریب نے، جدوں چان قتل کر دین، حملہ کر دین، اور آپ تے شمال دی جانب دشمن دے نال مصروف نے پوری جماعت سمیت۔ ہن انہاں نو چھڈ کے بنو قریظہ وال جا بھی نہیں سکدے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو خبر ملی بنو قریظہ نے بد عہدی کر دیتی ہے، نبی پاک نے حضرت سعد بن معاذ، سعد بن عبادہ، عبداللہ بن رواحہ اور دیگر صحابہ کرام نو بھیجیا، جاؤ جا کے خبر لے کے آؤ، اگر تے عہد توڑے آئے تے پھر او جی حکمت عملی اختیار کریے، جے صرف افواہ تے پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ صحابہ کرام گئے، بنو قریظہ دے قریب ہی گئے، انہاں کو گالیاں دینیاں شروع کر دیتیاں، نعوذ باللہ نبی پاک دے بارے توہین امیز جملے کہے، انہاں کہا کیڑا وعدہ تے کیڑا عہد، کون محمد تے کون رسول صلی اللہ علیہ وسلم، اسی نہیں کسے محمد نو اور کسے وعدے نو جان دے صلی اللہ علیہ وسلم، نعوذ باللہ گستاخی کی تھی، پوری بدعادی تے خیانت تے اتر آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی میرے صحابہ جے تے بد عہدی ہوئی پھر آکے اشارے نال دس دیو تاکہ صحابہ کرام پریشان نہ ہون، جے اے افواہ ہوئی تے آکے اعلانیہ طور تے دسیو کہ کوئی عہد ختم نہیں ہویا۔ صحابہ کرام واپس آئے، نبی پاک نے پوچھا ہاں، اشارے نال کہنے لگے سونے ازل اور کارا، کی مطلب جب ازل اور کارا دے لوگاں نے سارے صحابہ کرام نال ساری جماعت نال دھوکھا کیتا سی، اتھوں نال لے کے گئے سن تبلیغ واسطے تے راہ وچ جا کے دھوکھا دے کے قتل کر دیتے، اے مطلب سی بھی دھوکھا ہو گیا ہے، عہد ٹوٹ گیا، بدعہدی ہو گئی ہے، سونے ازل اور کارا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سمجھ گئے اگرچہ گل اشارے دے اندر سی پر گل پھیل گئی، کئی لوگاں تک پہنچ گئی، وچ منافق بھی سن جڑے مسلماناں دے نال سن، اس وجہ تو بھی جنگ تے ہونی کوئی نہیں، وچ خندق چلو پرم رہ جائے گا، وچ کئی منافق سی، پھر منافقاں کی کیتا، اس یقول المنافقون، منافقاں نے جدوں ویکھیا تے منافق کی آندے نے ما وعدنا اللہ ورسولہ الا غرورا، ہائے ساڈے نال اللہ اور دے رسول نے دھوکھے دے وعدے کیتے، ساڈے نال وعدے کی سی کہ کیسر و کسرا دے خزانے ملن گے، روم اور شام دے محلات ملن گے، تے آ کی ہو گیا، اگوں بھی دشمن تے پچھوں بھی دشمن، وچ اسی پھنس گئے، ہائے ایک ہی ہو گیا۔ اللہ پاک نے فرمایا اس جاؤکم من فوقکم ومن اسفل منکم واذ زاغت الابصار وبلغت القلوب الحناجر وتظنون باللہ الظنون هنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا۔ اللہ پاک نے فرمایا اگوں بھی دشمن پچھوں بھی دشمن، ہن مسلمان شمال دی طرف مصروف نے، جے چھڑ کے جنوب وال جان یہودیاں وال، اگوں مشرکین حملہ کر دین گے، تے جے ادھر کھڑے رہن ادھروں بنو قریظہ حملہ کر دین گے۔ اللہ پاک نے فرمایا نظراں ٹیڑیاں ہو گئیاں، کلیجے حلق نو آن لگ پے، منہ نو آن لگ پے، مسلمان ہلا دتے گئے، اینی تکلیف تے اینی پریشانی، ہائے میرے اللہ۔ ادھر منافقین کی کہہ رہے نے یا اہل یثرب لا مقام لکم فرجعوا ویستأذن فریق منهم النبی یقولون ان بیوتنا عورا وما ہی بعورا ان یریدون الا فرارا۔ اللہ پاک نے فرمایا وچ منافق کہن لگ پے سانو اجازت دیو، ساڈے گھر خالی نے، عورتاں بچے کلے نے، کتے یہودی قتل نہ کر دین، سانو واپس جان دیو۔ کہو جی کفیت بن گئی، صحابہ کرام عرض کردے نے سونیا ساڈے کلیجے منہ نو آن لگ پے،
इन्नी परेशानी बन गई है। नबी पाक ने फरमाया तुसी अपनी जुबाना तो पढ़ो अल्लाहुम्मा अस्तर औरातना व आमिर रौआतना। जदों बंदा परेशानी अंदर होवे, खतरा होवे, जदों बंदा दुश्मन दे हमले नाल दुचार होने वाला होवे, दुश्मन दा खतरा होवे, अपने प्यारे अल्फाज से बचाव वास्ते जो नबी पाक ने फरमाए अल्लाहुम्मा अस्तर औरातना व आमिर रौआतना। सहाबाए कराम पढ़न लग पे ते इधरों यहूदी उन मुसलमाना दियां औरतां और बच्चे हजरत हसन बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु शायर इस्लाम उन्हां दे किले दे अंदर बंद सन। एक यहूदी आया, उन्हें चक्कर लगाया, इत्थे औरतां और बच्चे ने दीवार ते चढ़ गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पुप्पी मोहतरमा हजरत सुफैया बिनते अब्दुल मुत्तलिब रज़ी अल्लाह तआला अन्हा आप दी पुप्पी जान भी मौजूद ने। कह लगी हसन अगे वध के एदी गर्दन कट दे, सिर ला दे दा, ए मर गया, पिछले सारे पिछाड़ जाणगे उत्थे ही। ते जे ए चढ़ आया इत्थे जंगजू ते है कोई नहीं, साडे मरद ते सारे मसरूफ ने मुशरिकीन दे नाल, ते साडे ते हमला कर देणगे। हजरत हसन कहन लगे मां जी मेरे कोलों नहीं हो सकता। शायर सन और ये तजजिया है, शायर अक्सर बुज़दिल हुंदे ने, शायर अक्सर बुज़दिल हुंदे ने और ਇਹਦੇ ਨਾਲ कोई ईमान खतरे ਵਿੱਚ नहीं पैंदा। सही हदीस नबी पाक ਨੂੰ सहाबा ने पूछा सोनिया क्या मोमन बुज़दिल हो सकता है? फरमाया हाँ मोमन बुज़दिल हो सकता है। महबूब जी मोमन बखील हो सकता है? फरमाया हाँ मोमन कंजूस बखील हो सकता है। महबूब जी मोमन झूठा हो सकता है? फरमाया नहीं मोमन झूठा नहीं हो सकता, बुज़दिल बखील मोमन हो सकता है। हसन कह लगा मेरे को नहीं होना। हजरत सुफैया खुद अगे बड़ियां बहादुर बाप दियां बेटियां, बेटी दलेर खानदान दी बेटी हजरत सुफैया चादर बन्नी, पटका बनिया, खुद अपने हाथ दे अंदर हथियार पकड़िया, अगे बड़ियां मार के उस यहूदी दे दो टुकड़े कर दिते और सुटिया तड़ दा, तड़ सुट के आईया क्या लगिया हसन वो मर्द सी ते मैं औरत हाँ, इस वास्ते मैं उसकी तलाशी नहीं ली। अगे जाके उसकी तलाशी लैके ਉਹਦੇ हथियार ਉਹਦੇ ਕੋਲ जो कुछ भी ये सारा कुछ कढ़ लिया बतौर माले गनीमत। कह लगे मां जी ये भी नहीं होना, मेरे को ये भी नहीं जी होना। जे तुसी ਉਹਦੀ गर्दन उतार सकदियां जे ते हिम्मत दे नाल तुसी ਉਹਦੇ हथियार फड़ लो, मैं इन्हें जोगा नहीं। हजरत सुफैया ने जदों ਉਹਦੀ लाश सुटी पिछले यहूदी पछाड़ गए, उन्हें कहा लै भी इत्थे भी जंगजू मौजूद ने ते लिहाजा इत्थे टाइम जाया करने की लोड़ नहीं, उधर ही चलिए। मुशरिकीन वास्ते रसद लेके जा रहे सहाबा इकराम ने 20 ऊंट राशन दे पकड़ ले। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को खबर मिल गई कि यहूदियां ने बदअहदी की है। आपने 500 सहाबा इकराम दा लश्कर पीछे भेज दिता मुसलमाना दी औरतां और बच्चियां दी हिफाजत वास्ते। इधरों नबी पाक ने अपने सिर ते चेहरे ते कपड़ा लिया ते जमीन ते लेट गए, काफी देर लेटे रहे। सहाबा इकराम और परेशान हो गए। अचानक आप उठे, आपने फरमाया सहाबा फतह दी खुशखबरी है, फतह दी खुशखबरी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जंगी इकदाम की कीते, पिछे 500 बंदा भेज दिता अगलियां वास्ते। नबी पाक ने फरमाया इन्हां दा ताल्लुक तोड़न दी लोड़ है। अचानक एक से आबी आए, बनु को तूफान दा बंदा है, नुआम बिन मसूद अशजी आगे कहने लगा महबूब जी मैं कलमा पढ़ लिया, मुसलमान हो गया, पर मेरी कौम कबीले को नहीं अजे पता कि मैं मुसलमान हो गया, मेरे लिए कोई खिदमत है तो दसो। नबी पाक ने फरमाया कला बंदा की कर सकता है? हाँ तू इंज कर उन्हां दा आपस में तल्लक तोड़ दे, जंग दे अंदर इहो जी हिकमत अमली जायज़ है, तल्लक तोड़ दे, दराड़ा पा दे, उन्हां दे अंदर फितना पा दे, बखेर दे, तोड़ दे। नुआम बिन मसूद निकलिया गया बनु कुरैज़ा दे यहूदियां कोल, कहने लगा ओ अहद तोड़ के ते काफरां दे नाल रल गए हो,
ਕਹਿਣ ਲੱਗੇ ਹਾਂ ਅਸੀਂ ਰਲ ਗਏ ਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ, ਮੇਰਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਹਾਂ ਤੂੰ ਬਨੂ ਗਤਫਾਨ ਦਾ ਬੰਦਾ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੁਸੀਂ ਆਹਦ ਕਿਉਂ ਤੋੜਿਆ ਹੈ? ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਮਾਮਲਾ ਮੁਖਤਲਫ ਹੈ। ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ ਬਾਹਰੋਂ, ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਤੇ ਅੱਗੇ ਵੱਧ ਕੇ ਹਮਲਾ ਕਰਾਂਗੇ, ਨਾ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਬੋਰੀਆ ਬਿਸਤਰ ਚੁੱਕਾਂਗੇ ਤੇ ਵਾਪਸ ਚਲੇ ਜਾਵਾਂਗੇ। ਨਾ ਸਾਡਾ ਇੱਥੇ ਘਰ, ਨਾ ਬੀਵੀ, ਨਾ ਬੱਚੇ, ਨਾ ਦੌਲਤ। ਤੇ ਤੁਹਾਡੇ ਘਰ, ਮਾਲ, ਦੌਲਤ, ਬੀਵੀ, ਬੱਚੇ ਇੱਥੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਆਹ ਤੋੜਿਆ ਹੈ? ਮੁਸ਼ਰਕਾਂ ਨੇ, ਬਨੂ ਗਤਫਾਨ ਵਾਲਿਆਂ ਨੇ, ਕੁਰੈਸ਼ੀਆਂ ਨੇ ਸਾਰੇ ਨਸ ਜਾਣਾ ਜੇ। ਅਗਰ ਮੌਕਾ ਨਾ ਬਣਿਆ ਤੁਸੀਂ ਫਸ ਜਾਣਾ ਹੈ। ਬਨੂ ਕੈਨਕਾ ਔਰ ਬਨੂ ਨਜ਼ੀਰ ਦੀ ਜੋ ਅੰਜਾਮ ਹੋਇਆ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਵੇ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਫਿਰ ਕੀ ਸਲੂਕ ਹੋਏਗਾ? ਕਹਿ ਲਗੇ ਹੁਣ ਫਿਰ ਅਸੀਂ ਕੀ ਕਰੀਏ? ਕਹਿ ਲਗਾ ਇੰਜ ਕਰੋ, ਕੁਰੈਸ਼ ਨੂੰ ਕਹੋ ਤੁਹਾਡਾ ਸਾਥ ਤਾਂ ਦੇਣਾ ਹੈ, ਆਪਣੇ 20 ਬੰਦੇ ਬਤੌਰੇ ਜ਼ਮਾਨਤ ਸਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦਿਓ ਕਿ ਤੁਸੀਂ ਲੜੋਗੇ ਤੇ ਰਹੋਗੇ। ਜੇ ਤੁਸੀਂ ਛੱਡ ਕੇ ਜਾਓਗੇ ਤਾਂ 20 ਬੰਦੇ ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਕੋਲ ਰਹਿਣਗੇ, ਇਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਤੁਹਾਡਾ ਸਾਥ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਕਹਿ ਲਗੇ ਗੱਲ ਤੇ ਠੀਕ ਹੈ। ਫਿਰ ਆਇਆ ਕੁਰੈਸ਼ ਵੱਲ, ਕਹਿ ਲਗਾ ਮੇਰੇ ਤਲਕ ਦਾ ਮੁਹੱਬਤ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਹਾਂ ਬਨੂ ਗਤਫਾਨ ਦਾ ਬੰਦਾ ਸਾਡਾ ਸਾਥੀ ਹੈ, ਸਾਡੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਲੜਨ ਆਇਆ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹਨੇ ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ ਦੇ ਯਹੂਦੀ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੁਹਾਡਾ ਸਾਥ ਦੇਣ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਤੁਹਾਡਾ ਸਾਥ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਉਹਨਾਂ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਮਰਾਸਲਤ ਕਰ ਲਈ ਏ ਕਿ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ 20 ਬੰਦੇ ਫੜ ਕੇ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦਿਆਂਗੇ, ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਆਹਦ ਫਿਰ ਬਹਾਲ ਹੋ ਜਾਏਗਾ। ਉਹਨਾਂ ਤੁਹਾਡੇ ਬੰਦੇ ਹਵਾਲੇ ਕਰਕੇ ਆਪਣਾ ਤਾਲੁਕ ਬਹਾਲ ਕਰ ਲੈਣਾ ਜੇ ਬਚ ਕੇ ਰਹੋ। ਉਹਨਾਂ ਕਹਾ ਗੱਲ ਤੇ ਠੀਕ ਹੈ। ਉਹਨਾਂ ਸੁਨਾ ਘੱਲਿਆ ਯਹੂਦੀਆਂ ਨੂੰ ਵੀ ਚਲੋ ਰਲ ਕੇ ਹਮਲਾ ਕਰੀਏ, ਉਧਰੋਂ ਤੁਸੀਂ ਤੇ ਇਧਰੋਂ ਅਸੀਂ ਹਮਲਾ ਕਰ ਦਈਏ। ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ, ਸ਼ਾਮ ਦਾ ਵਕਤ ਹੈ। ਕਹਿ ਲਗੇ ਅੱਜ ਜੁਮਾ ਸ਼ਾਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਕੱਲ ਹਫਤਾ ਹੈ, ਅਸੀਂ ਹਫਤੇ ਵਾਲੇ ਦਿਨ ਹਮਲਾ ਕਰ ਸਕਦੇ। ਸਾਡੇ ਵੱਡਿਆਂ ਚੋਂ ਜਿੰਨੇ ਵੀ ਹਫਤੇ ਵਾਲੇ ਦਿਨ ਬਗਾਵਤ ਕੀਤੀ ਉਹਦੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਆਇਆ ਹੈ। ਹਫਤੇ ਦਾ ਦਿਨ ਸਾਡੀ ਇਬਾਦਤ ਦਾ ਦਿਨ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਹਮਲਾ ਕਰਾਂਗੇ ਇਤਵਾਰ ਨੂੰ, ਪਰ ਇੱਕ ਸ਼ਰਤ ਹੈ ਆਪਣੇ 20 ਬੰਦੇ ਬਤੌਰੇ ਯਰਗਮਾਲ ਸਾਨੂੰ ਦਿਓ ਤਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਨਸ ਨਾ ਜਾਓ। ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਸਾਨੂੰ ਫਸਾ ਕੇ ਤੇ ਆਪ ਨਸ ਜਾਓ। 20 ਬੰਦੇ ਬਤੌਰੇ ਯਰਗਮਾਲ ਦਿਓ ਫਿਰ ਲੜਾਂਗੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੀ ਨਈਮ ਬਿਨ ਮਸੂਦ ਦੀ ਗੱਲ ਠੀਕ ਹੈ। ਉਹਨੇ ਕਹਾ ਨਾ ਤੁਹਾਡੇ 20 ਬੰਦੇ ਫੜ ਕੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਆਪਣਾ ਆਹਦ ਫਿਰ ਬਹਾਲ ਕਰ ਲੈਣਾ ਤੇ ਗੱਲ ਤੇ ਇੰਝ ਹੀ ਹੈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅਸੀਂ ਨਹੀਂ 20 ਬੰਦੇ ਦੇ ਸਕਦੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ ਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਘਰ ਤੇ ਅਸੀਂ ਆਪਣੇ ਘਰ। ਫੂਟ ਪੈ ਗਈ, ਬਨੂ ਕੁਰੈਜ਼ਾ ਟੁੱਟ ਗਿਆ, ਬਨੂ ਗਤਫਾਨ ਟੁੱਟ ਗਿਆ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਕਬੀਲੇ ਟੁੱਟ ਗਏ, ਆਪ ਦੁਆਵਾਂ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹੁम्मा मुंज़िल अल किताब सरी अल हिसाब एहज़िमिल आज़ाब अल्लाहुम्मा ज़िमहुम वज़लज़िलहुम। नबी पाक दुआवां कर रहे ने, सहाबा किराम दुआवां पढ़ रहे ने। फूट पै गई। नबी पाक ने हुज़ैफा नूं भेजिया, जाओ पता करके आओ उन्हां दे हालात की ने। छुप छुपा के भेस बदल के गए। आके क्या लगे सोने बोरिया बिस्तर बंदे पे ने। क्या लगे कुरैज़ा भी टुट गए, गतवान भी टुट गए, असा कलियां नूं मरना है, वापस चलिए। रात नूं मशवरा करते पे ने। उधरों अल्लाह पाक दी तरफों की आर्डर आया, या अय्युहल्लज़ीना आमनुज़्कुरू नेमतल्लाहि अलैकुम इज़ जाअतकुम जुनूदुन फ़अरसलना अलैहिम रियन व जुनूदन लम तरौहा व कानल्लाहु बिमा तअमलून बसीरा। अल्लाह दी तरफों इनाम किया, रात तेज आंधी चली, इन्हां दियां हांडियां मूदियां हो गई, खैमे उखड़ गए, जानवर डिग पे, उड़ गए, मर गए, तूफान आ गया। जो सुबह हुई नबी पाक ने वेख्या उधरों सफाया होया मैदान दा, सारे बोरिया बिस्तर बन के वापस मक्के जा चुके ने, ये पासा खाली हो गया। वरद्दल्लाहुल्लज़ीना कफरू बिग़ैज़िहिम लम यनालू खैरा वकफ़ल्लाहुल मुमिनीनल क़िताल वकानल्लाहु कविय्यन अज़ीज़ा। अल्लाह काफ़ी हो गया, अपना ग़ैज़ो ग़ज़ब जिवें लेके आए लेके वापस चले गए, कुछ हाथ ना आया, अल्लाह ने नाकाम कर दिता और मुसलमानों नूं कामयाब कर दिता। इस तो बाद फिर बनू कुरैज़ा नाल की होया, ये जिहड़े हुण पिछे बदआहदी करने वाले गज़वा बनू कुरैज़ा दे बारे इंशाअल्लाह अगले जुमे अगे दियां जो तफसीलात ने उन्हां दा जिक्र करांगा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बाबे ज़मज़म ने मुहब्बत नाल कलम चुकिया ते बाबा आंदा है, एक लेला
تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی وچ ہانڈی کنالی تھکیا سونے تے بھکھاں مک گئیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے او جدیاں انگلیاں چن نو چیر دیاں ٹائم تھوڑا انہاں کتے گزارا کر لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1200-1400 صحابہ کرام کھا گئے آپ نے فرمایا جابر آپ بھی کھا لو تے آنڈیاں گوانڈیاں نو بھی کھوا لو پھر صحابہ کرام اور آپ خندق کھودن وچ مصروف ہو گئے خندق کھود دیتی کم مکمل ہو گیا مشرکین دا لشکر پہنچن تو پہلوں خندق تیار ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جو خندق تیار کر لئی ادھروں لشکر جرار مشرکین دا آ گیا 10,000 دا لشکر تے